طرح نے ایمانداری نال دسو اس عورت دی عصمت غیرت یا اس مرد دی کی بچ دیئے جدوں بازار چ جا کے ایک چوڑی کر دے سامنے اپنا ہاتھ کر کے چوڑی چڑھوانا ہے تے کول کھڑے ہونے ہیں تے آکیاں نے لا الہ الا اللہ محمد رسول اللہ حی علی الصلاۃ حی علی الفلاح ربنا لک الحمد رب آندا اس بغیرت دی عبادت مینوں قبول نہیں چک اپنی عبادت تے چلا جا رب نو عبادت کی دی قبول ہے اللہ دی قسم رب نو غیرت والے دی عبادت قبول ہے محسوس نہ کرو بدلو سارے نظام نو بدلو ایک صحابیہ جا رہی نے انہوں نے پتہ لگا پردے دا حکم آ گیا ہے رسے چ انج بیٹے دا کپڑا کھچیا تے پردہ بنا لیا اللہ اکبر اللہ کدوں شعور آوے اس قوم نو اسی آنے گھر چ برکت نہیں نمازاں پڑھ کے برکت نہیں تہجداں پڑھ کے برکت نہیں اے جناب صدقہ کر کے برکت نہیں برکت آ سکتی رب دا دستور ہی نہیں قانون ہی نہیں پیارے بھائی ہوئے قانون کیا سن لو اللہ نے جو قانون بیان فرمایا ہے اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا محبوب سونیا جڑے کلمہ گو مسلمان نے انہاں نو جڑے لوگ فحاشی تے لگاندے نے آ ویکھ لو ہن اسی جدید نام دے دیتا ہے گلوکار